تحریک لبیک یا رسول اللہ دے کافی سارے کارکنان جتھے دی صورت چ آئے اور انہاں لبیک یا رسول اللہ دے نعرے لائے۔ میں کہیا، ایہہ منظر قیامت والے دن وی ہونا تے اوتھے تہاڈا پرچہ نہیں ہونا، اوتھے ساڈا پرچہ ہونا۔ اساں حضور دی بارگاہ چ عرض کرنا، یا رسول اللہ، اسی تہاڈا نام بلند کردے ساں، ایہہ تہاڈے ناں تے ساڈے تے پرچے کٹدے سن۔ ساڈے قائد کہہ گئے، میں تہاڈی جا کے بارگاہ رسالت چ شکایت لا دینی۔ یاد رکھو، اک طرف تسی کھڑے ہونا اور اک طرف اسی کھڑے ہونا۔ میرے مالک نے ذمہ لیا، ورفعنا لک ذکرک۔ حضور دے حسن و جمال دیاں، حضور دے اخلاق دیاں، حضور دے جہاد دیاں گلاں سناندے رہنا۔ اسی ایتھے کاہدے واسطے آئے ہاں؟ حضور واسطے آئے ہاں نا، ہور تاں ساڈا کوئی مقصد نہیں۔ انشاءاللہ قیامت والے دن وی اسی اسے ذکر دے نال اٹھاں گے۔ سانوں ایہہ فخر ہے۔ تساں جو ظلم ہو سکدا کرو، اساں اپنے آقا و مولا دا نام لیندے رہنا۔ ساڈے قائد سانوں دس گئے کہ ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ، قافلہ ہوگا رواں قافلہ سالار کے ساتھ۔ مالک سب نالوں ڈاڈھیاں قوتاں دا مالک ہے۔ جس ٹائم چاہے گا تہانوں دھڑن تختہ کر دے گا، جس ٹائم چاہے گا اسلام نوں غالب لے۔ اوہ تاں ساڈا امتحان لیندا۔ شہادت گاہ الفت میں قدم رکھنا ہے اور لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا۔